فاطمہ زغرا ہی کا گالا بھی رہی ہے نانی یہ دسا میں مٹی چا گناوا آزاد رنے حسین یوں نامی دی دیوار تھئی ہے فاطمہ زغرا پتا بے کیویں دے نانے دے روزے ویندی ہے کیویں دے اکبر دے حجرے ویندی ہے بیا دا وسنی لگا اینو اذان دا وقت ہو جائے آزاد رنے حسین زہر دی اذان دے بعد میں نے سین مصلی وچ آیا تے نماز ادا کیتی نے جڑا نماز پڑھ کیتی نے فاطمہ زغرا نانی دے اگو ولئیے اکل مار گیا دی نانی دے آکے تا مٹی چا گھنا آو چڑا ون مٹی چا گھنا آزاد رانے حسین فاطمہ زغرا حجرج داخل تھئیے دیکھے تا کیا دیکھے منظر بدلا ہوئے شیشی دے وچ مٹی نہیں تے خون مظلوم دا وگدا پئی ہے فاطمہ زغرا دی چیخ نکل گئی ہے اکل مار گیا دی نانی بھجا میرا بابا مارا گیا ہے نانی بھجا میرا اکبر مارا گیا ہے نانی بھجا صلوات و علیہ حاضر ساتھ وفی کل ساتھ من ساتھ لئے والنہار ولیوں و حافظوں و قیدوں و ناصروں و دلیلوں و نازاد سنہو اب سقاد و غرد مدی و حیط و علی عربا محمد و علی تحار زادار مدماری مرجو اکرشا نظر نیاز منظور تے قبول فرما الہ العالمین بانی مجلس ذوالفقار کاظم باشو مولی سارے خاندان کو آباد و شاد فرما انہاں دے مرحومین والدین لالے لالی اور انصاراں دے جتنے انہاں دے گھر دے روح کو جان مولا کروٹ کروٹ جنت عطا فرما الہ العالمین جتنے مومن مومنات دے بیٹھن مولا انہاں دے مرحومین دے درجات بلند فرما مجلس زیادہ ثواب خرج و خرجات و ثواب نظر نیاز و ثواب نام دے نام اعمال درج فرما عزاداری مادم داری اور ولایت امیر المومنین دے چلن دی توفیق عطا فرما جملہ حاجات مولا ذات و یم منظور تے قبول فرما بیماروں کو شفائے کاملہ اجلا کلی عطا فرما بے اولادا کو اولاد صالح عطا فرما الہ العالمین سیرت آل محمد دے چلن دی توفیق عطا فرما بچوں کو اپنی تعلیمی مقاصد وچ کامیاب و کامران فرما جتنے سارے جوان بے روزگار و جن مولا بعزت روزگار عطا فرما سارا کو اسیر رزق عطا فرما امام زمانہ حضرت عباس علمدار سرکار پیر امیر حیدر بادشاہ دی فیوز و برکات جاری و ساری ہو انہاں دے گھراں تے سرن دے امام زمانہ دا سایہ رحمت قائم دائم فرما جملہ دعاواں دی قبولیت واسطے صلوات اللہم صلی علی آل محمد درود پڑھنا ایسی عبادت ہے اللہ دی ذات دی عبادت دی شریک ہے ساری دنیا خدا دا سجدہ کریں گے او وعدہ بسم اللہ واس کرونی حاس کرو کون تو میں دا ذکر کر میں تے دا ذکر کرے سا تو جو ہے سارا دی گرمی رہے لیکن ایام ہزاری دے وال زندگی شمار نہیں اے وقت اے ٹائم جنت دے اوقات ہی جو وقت ہوندا ہے بسم اللہ اور اے بھی آخر جو بیزار تھی کہ بہو غافل تھی کہ نہ بہو بسم اللہ مولا دا فرمان ہے میرے حرم جو غافل تھی کہ نہ بہو ورنہ غافلین ہی شمار تھی سو بسم اللہ سجاد بیٹھے بسم اللہ بسم اللہ یہ ثبوت دے ہوا تو میں سمجھ ونجا ہا یا علی آمین جوان بیٹھے چنگی صحت آ گئے تے نارا تائیں میں ہوندا جو بیمار کو شفا مل دی ہے تے بوڑھے کو ہی سہارا مل ویندا ہے حسینیت اور شزیدیت ہی کردار دا نام ہے
مدينة لوغان